یا اللہ، توں ہی کرم کریں۔ جاندی تے میں پئی آں صلح واسطے، پتہ نہیں میرے ابو تے امی دا کی رویہ ہوسی میرے نال، لیکن میں اپنے حالی پوری کوشش کرساں کہ میرا ماں پیو مینوں معاف کر دیوے۔ میں مندی ہاں، میری غلطی معافی دے قابل کوئی نہیں، پر ماں پیو دیاں آندراں اولاد واسطے نرم ہوندیاں تے ماں پیو معاف کر دیندا ہے اپنی اولاد نوں۔ باقی اپنے اللہ تے سٹی ہوئی ہے۔ جو میرے اللہ دا فیصلہ ہونا ہے، اوہی میرا فیصلہ ہونا ہے۔ میں اپنے اللہ دے فیصلے اگے سر جھکا گئی ہاں۔ باقی اولاد غلطی کر وی لوے تے ماں پیو تاں معاف کر دیندا ہے۔ تے میں تاں مڑ چلو غلطی وی کیتی ہے، معافی دے قابل وی کوئی نہیں۔ 1 سال بعد میں اپنے ماں پیو دے متھے لگنا ہے۔ اللہ سوہنیا، توں ہی کرم کریں۔ پتہ نہیں کیہو جیہا رویہ ہونا ہے انہاں دا۔ نادیہ۔ کی لین آئی ایتھے؟ کاہ تینوں اجازت دتی ہے ایتھے آن دی؟ تینوں کاہ اجازت دتی ہے؟ نادیہ۔ امی۔ مڑ اینوں مردی پئی ہے۔ ایہہ کی ساڈے نال کر کے گئی ہے؟ تینوں یاد کوئی نہیں؟ ایہہ میرے کن اودوں نہیں مر گئی آ، جدوں اس گھر چوں اجڑ کے گئی آ۔ توں مڑ لمیاں باہیں کیتی کھلوتی ہے۔ ایہہ ساڈے کن مر گئی، اسی ایہدے کن مر گئے آں۔ ہن ایتھے کی لین آئی؟ ابو، میں مندی ہاں، ایہہ غلطی معافی دے قابل کوئی نہیں جیہڑی میں کیتی ہے، لیکن میں تہاڈے کولوں معافی منگن آئی ہاں کہ مینوں معاف کر دیو۔ میں بہت شرمندہ اپنی غلطی تے، لیکن ماں پیو کدی وی اپنی اولاد ولوں کنڈ نہیں کر سکدا۔ ماں پیو تاں ماں پیو ہوندا ہے نا۔ جے اولاد چنگی ہووے تاں۔ تینوں پتہ وی ہے ایہہ غلطی قابل معافی نہیں، تے توں مڑ وی وڑ آئی ہے۔ کی لین آئی ہے؟ ابو، صرف معافی لین آئی ہاں، ہور کسے چیز دی کوئی ضرورت نہیں، کسے وی چیز دی کوئی تھوڑ نہیں مینوں۔ بس تھوڑ ہے تے صرف ماں پیو دی، جو کہ میرے کول نہیں ہے ہوندیاں سندیاں وی، تے میں اپنے ماں پیو نوں واپس لین آئی ہاں۔ واپس لین آئی ہے؟ توں ماں پیو نال چنگی کر کے گئی؟ ماں پیو نال کیہڑی گڈھ کے گئی ہے؟ تینوں ہوسی نا، میری ماں میری ہمدرد بنسی۔ ہمدرد بنی تے تینوں وی دھکے مار کے کڈھ چھڈساں، ایہہ وی تیرے نال جاسی۔ میں ایہہ نہیں برداشت کر سکدا۔ ابو، امی نوں کجھ نہ آکھو، امی تاں تہاڈے مگر ہی ہے نا۔ باقی مینوں تسی معاف کر دیو ابو۔ ابو، ابو، کتنی دیر، کتنی دیر تسی مینوں معافی نہ دیسو؟ آخرکار ساری زندگی واسطے، ساری زندگی واسطے۔ توں مر گئی ہے، اسی تینوں معافی نہیں دے سکدے، نہیں دے سکدے۔ پر ابو، ماں پیو دا تاں بہت وڈا دل ہوندا ہے۔ اولاد گندی ہووے، چنگی ہووے، ماں پیو واسطے تاں اوہ سونا ہوندی ہے۔ چلو، میں غلطی کیتی، میں تہاڈے نال گل نہ کیتی کہ میں اس چور نال شادی کرنا چاہندی ہاں۔ میں وگ گئی اس گھر وچوں، لیکن میں واپس تاں آ گئی ہاں نا۔ تے ہن کی فائدہ؟ کی لین آئی؟ واپس آئی کس واسطے؟ او ساڈے گلے زخم ڈکھاون آئی ہے، ہیں؟ بس ایتھے کوئی لین آئی؟ ابو میرا اسی تیری شکل نہیں ویکھنا چاہندے۔ توں مڑ آ گئی اس گھر وچ۔ ابو، معاف کر دیو۔ میری اکھی اگوں دور ہو جا نادیہ، دور ہو جا۔ کہ میں تینوں اتھوں دھکے مار کے کڈھاں، اس توں پہلے اپنے آپ چلی جا۔ تے آئندہ واسطے جیہڑی ہن غلطی کیتی اے، مڑ غلطی نہ کریں۔ ابو، تسی مینوں اک واری معاف کر دیو، پوری زندگی ایسی ویسی کوئی غلطی نہ کرساں۔ بس اگلی غلطی دی معافی دے دیو۔ مینوں پتہ اے میرے مگر تسی پتہ نہیں کی کجھ سنیا ہوسی اور لوکاں تہانوں کی کجھ آکھیا ہوسی، لیکن تینوں اس گل دا نہیں پتہ۔ او جدوں دا توں ایہہ حرکت کر گئی ایں، میں تھیں چ نہیں ٹریا، میں شہر نہیں گیا، نہ میں بازار گیا۔ میرا دل آہندا کہ یا اللہ، توں مینوں ایہہ دینہہ وکھاون توں پہلے مینوں موت کیوں نہ دے دتی؟ میں ہن وی جیندا وداں، روز مرداں تے روز جیندا۔ توں جیہڑا میرے نال کر گئی ایں نا، میں تینوں شالا کسے دی دھی بھین انج کسے نال نہ کرے، جیہڑی توں میرے نال کر کے وگ گئی ہوئی ایں۔ ابو، آکھیا اے نا، ہن نہیں میں غلطی کردی، بس اگلی غلطی دی مینوں معافی دے دیو۔ مینوں پتہ اے، مینوں پتہ اے کہ میں بہوں وڈی غلطی کیتی اے، لیکن میرے کولوں ہو گئی جانے انجانے چ، ہن نہیں کردی غلطی۔ بس اک واری مینوں اگلی غلطی دی معافی دے۔ انجانے چ او ساڈے لاڈ چ کمی رہ گئی آ، ساڈے پیار چ کمی رہ گئی آ، تیرے پالن پوسن چ کمی رہ گئی آ؟ ساڈی کیہڑی شے دی کمی آ جیہڑی اساں تینوں کمی دتی؟ کیہڑی شے دی دتی اے؟ ابو، کمی تہاڈے چ کوئی نہ، میری اپنی غلطی اے۔ بےغیرت، بدتمیز، گھٹیا میں خود ہاں۔ میں اپنے ماں پیو دے پیار نوں نہیں ویکھیا، اپنے ماں پیو دے لاڈ نوں نہیں ویکھیا۔ میں قدم چا لیا تے ہو گئی اے نا ابو۔ امی، تسی آکھو چا ابو نوں کہ مینوں معافی دے دے، میں دوبارہ کدی غلطی نہیں کردی۔ میں ایہہ غلطی کر کے پچھتاندی ودی آں، پچھتاندی ودی آں، ہن نہیں کردی غلطی۔ کدی نہیں معافی ہو سکدی۔ جا، جا کے ہن میں تینوں میں اک واری آکھیا، جا وگ جا، جا وگ جا، کہ تینوں میں پیار نال سمجھیندا پیا۔ جا، چلی جا۔ تے بھویں کہ اس گھر چ نہ آویں تے نہ جرأت کریں۔ ایہہ گھر دے دروازے ہمیشہ لئی بند ہو گئے، بند ہو گئے۔ توں میرے پلے کسر چھڈی اے کہ ہور مینوں اجاڑنا ای؟ ہن پچھے تیرا کی رہ گیا اے؟ چا لے جے کسر رہ گئی اے تاں۔ کچھ وی نہیں رہ گیا۔ بس تسی چاہیدے آ تے تسی وی مینوں معاف نہیں کیتا۔ اس توں علاوہ مینوں کی چاہیدا؟ مینوں تاں صرف ماں پیو چاہیدا بس۔ مر گیا تیرا ماں پیو، مر گیا۔ زمانے توں بدنام کر چھڈیا۔ تے مڑ کیوں چکی دل گھر بال آیا۔ بکواس نہ کر، اتنا کو سوچ کہ تیری بھتری اے۔ ہاں۔ ملنگی، توں کوئی گل نہ کریں۔ ایہہ بھتری اے میری، اینوں لا اگ۔ ایہہ تاں ہوندی گئی تے صحن دے وچ کڑکار گھت دتے۔ ایہو جہی بھتری ہوندی؟ نہ پٹ ساں، نہ پٹو۔ او توں رب توں پٹی گیا، میں گل کراں تے تینوں بہوں اگ لگدی اے۔ او ایہہ جے ٹھڈے اس تے ہتھ رکھیا تے اج اس نوبت تے گل نہ آندی۔ او سنجے پڑنجے جیہدی ڈور لمی کر چھڈی وے، او دھی ایویں ہی کریندی جیویں اج تیرے نال ہو گئی۔ توں کیوں دم دے ستر گتی کھلوتی؟ توں کیوں روندی پئی ایں؟ جیہڑی ایہہ فراڈے رن نہیں، سارے کرتوت ہی تے تیرا وی، چپ کر، تیرا وی دل کردا پیا اوہدے نال جاون دا، ہیں؟ گل کر کھان۔ پر پریمی، دھی تے ہے نا۔ ہاں۔ میں تے تیرے ہتھوں مجبور، اس نوں میں سینے نال وی نہیں لا سکدی۔ تے اس کنجر نوں ٹرن دا چھڈیا ای، روواں وی تے پوری ساری ہوواں وی، ایہدے پلے کسر چھڈی ای۔ اوئے ایہدی تے عزت لاہ کے رکھ چھڈی نے، اوئے ایہدی تے عزت دا جنازہ اٹھا چھڈیا ای نیت ماری۔ او میرے نال بڑی واچھاں چینی اے، ادے جاویں تے نہ آونا۔ نکل، نکل۔ تے میں ایڈے اگ لاونی اے، میں اس گھر نوں کی کرنا اے؟ ملنگی جا وگ جا۔ شالا بڈھ جاویں، توں ساڈی بول کے رکھ چھڈی، میری تے عزت آئی علاقے دے وچ۔ جا وگ جا، تے میں اک واری آکھیا ملنگی۔ جے ایہہ نہ سودے چ نہ تاں ایہہ تے نہ، ایہہ نہ ہوندا، میرے لو دوئی وی ادھل جاویں۔ کتے بے غیرتا۔ سن لا، ٹکے دا بندہ جیہدی گلاں سننیاں پوندیاں نیں۔ تے توں اجے روندی پئی ایں، اجے اوہدے واسطے تیرا پیار اے۔ او منے ساڈی دھی آ، ساڈے نال جو کر گئی اے، او تینوں وی پتہ تے مینوں وی پتہ۔ تیری کلی دی دھی نا، تے چپ کر جا، ہن چپ کر جا۔ لیکن پریمی، تیرا دل پتھر اے، ماں دا دل پتھر نہیں ہو سکدا۔ فرزانہ، پتھر دل میرا وی کوئی نہ، پر میں بہوں مجبور ہاں۔ میرا دل کدی کدی آہندا، یا اللہ، مینوں موت دے دے، مینوں موت دے دے انہاں دکھاں نالوں، کہ میں دکھ نہیں جھل سکدا، نہیں میں دکھ سہہ سکدا۔ آ جا۔ نادیہ؟ ثنا، ثنا میری بہن۔ توں کدے آئی ودی اے ایدھر، نادیہ؟ نہ پت، میں کدے آئی ہاں؟ میں تاں اپنی غلطی دی معافی منگن آئی ہاں، پر میرے گھر دے تے میرے واسطے دروازے ہی بند ہو گئے۔ مینوں توں ہی دس، میں کی کراں؟ میں تینوں گھر وچ ویکھیا، لیکن توں گھر کوئی نہ ودی۔ اگر مینوں پتہ ہے توں گھر ودی ہوویں ہا، تے توں میرے واسطے ابو ہوراں نوں آکھیں ہا کہ نادیہ نوں معاف کر دیو، نادیہ کولوں جیہڑی غلطی ہوئی ہے، او تاں ہو گئی۔ ثنا، میری بہن، بے شک توں میری چھوٹی بہن ہے، پر نا میرے واسطے ابو ہوراں نوں آکھیں ضرور۔ میں اپنی غلطی تے بہت شرمندہ۔ مینوں ستے خیر ہن، احمد شیر مینوں کدی دکھ نہیں دتا، کدی تکلیف نہیں دتی۔ میں جو شے منہ وچوں کڈھدی ہاں، او پوری کردا ہے۔ اگر کسے چیز دی کمی ہے نا، او ماں تے پیو تے بہن دی ہے۔ میں غلطی کر بیٹھی ہاں، پر میں اپنی غلطی توں بہت شرمندہ ہاں، ثنا۔ نادیہ، توں میرے اگے کیوں ہتھ جوڑدی پئی ہے؟ توں میری بہن ہے نا، اس واسطے میرا حق بندا ہے کہ میں اپنی بہن دی وی گنہگار ہاں۔ وڈیاں بہناں تے چھوٹیاں بہناں نوں سنبھالدیاں ہن اور نکیاں بہناں دی عزت دی حفاظت کردیاں۔ پر نہیں، میں تے ایسا کجھ کیتا ہی نہ۔ میں تے اپنی بہن دی عزت ول وی کوئی نہ ویکھیا۔ جو نادیہ، بس کر توں، توں انج دیاں گلاں نہ کر۔ مینوں پتہ ہے توں جو کجھ وی کیتا ہے۔ تے توں پریشان نہ ہو، میں ابو نال تے امی نال گل کرساں۔ مینوں پتہ ہے تینوں ابو معاف کوئی نہیں کرنا، نہ تینوں اسی گھر چ وڑن دینا۔ لیکن نادیہ، تینوں تاں پتہ ہے نا، تیرے توں علاوہ مینوں کوئی شے وی نہیں چنگی لگدی۔ میں ہاں تاں سہی، میری مجبوری ہے، پر جتھے توں کوئی نوں نا، اوتھے سب کجھ اجاڑ ہے نادیہ۔ تے توں رو نہ، تینوں ابو ماریا تاں نہیں؟ ابو مینوں ماریا نہیں، پر جو جو ابو گلاں کیتیاں نا، مار توں گھٹ کوئی نہ۔ میرے اندر موریاں ہو گئیاں۔ ثنا بہن، میری گل سن، میں او بد نصیب دھی ہاں جیہڑی اپنی ماں دے گلے وی نہیں لگ سکی۔ میں بڑی کوشش کیتی ہے میں اپنی ماں دے گلے لگاں۔ میرے پورے سال دی میری ماں میرے توں الگ آ، لیکن میں اپنی ماں دے گلے نہیں لگ سکی۔ کوئی گل نہیں، اپنی نکی بہن نوں مل لیا نا، تے انج پیا لگدا ہے کہ میں اپنی ماں نوں گلے لایا۔ اچھا، ہن بس کر نادیہ توں۔ میں جا کے ابو نال گل کردی ہاں۔ تینوں کیوں نہیں سو معاف کرنا؟ باقی جو میں کیتا ہے، کدی زندگی وچ توں نہ ایہو جیہا قدم چاویں، نہیں تاں توں وی ماں پیو توں دور ہو جاسیں۔ اپنا خیال رکھیں۔ میں انشاءاللہ تعالیٰ جتنی دیر ابو ہوری مینوں معاف نہیں نہ کردے، میں آندی رہنا ہے، بے عزتیاں کرویندی رہساں، جو کرویندی رہساں، لیکن اتنی دیر میں رکنا نہیں، ثنا۔ چل چپ۔ تیرے اکھاں چ میں ہنجو نہ ویکھاں۔ اپنا دھیان رکھیں نادیہ۔ توں وی اپنا خیال رکھیں۔ میں ہن جاندی ہاں۔ تے انشاءاللہ تعالیٰ جلدی ملساں تینوں، جلدی ملساں۔ نادیہ، میں کیویں سمجھاواں اس ماں پیو نوں؟ کیویں میں انہاں نوں تیرے واسطے مناواں نادیہ؟ چنگی رہی ہے، میری تاں نہیں سو منی، جیہڑا ہن تائیں نہیں نا آئی۔ اللہ ہی خیر کرے۔ میں آہندا وی رہیا، نہ جا، نہ جا، انہاں تیری عزت کوئی نوں کرنی، کوئی فائدہ نوں۔ لیکن نہیں۔ آ گئی؟ ہاں، آ گئی۔ کی بنیا؟ سب ٹھیک تاں ہے نا؟ سب ٹھیک۔ ماریا تاں نہیں نے؟ نہیں۔ کوئی نہیں نے آکھیا تینوں؟ ہلا، تے مڑ روندی کیوں پئی ہے؟ امجد شیر، روواں نہ تاں کی کراں میں؟ میرے ماں پیو مینوں معافی نہیں دتی۔ انہاں مینوں ایہی آکھیا کہ توں ساڈے واسطے مر گئی ہے تے اسی تیرے واسطے مر گئے آں۔ تیرے واسطے اس گھر دے دروازے ہمیشہ ہمیشہ لئی بند ہن۔ توں اس گھر وچ دوبارہ قدم نہیں رکھ سکدی۔ میں اتنیاں امیداں، اتنیاں آساں لے کے گئی ہاں کہ میں 1 سال بعد جاندی پئی ہاں، میرا ماں پیو میری غلطی بھل گیا ہوسی، پر نہیں، میرے ماں پیو غلطی بھلی کوئی نہیں، بلکہ مینوں نہیں لگدا بئی میرا ماں پیو مینوں کدی معاف کرسی۔ میری ماں تاں مینوں ویکھ کے تلیندی رہی ہے، لیکن میرا پیو۔ ماں تیری ملی ہے تینوں؟ امجد شیر، امی ملن لگی ہے، لیکن ابو اونوں ملن نہیں دتا۔ تے صلح وی گھر کوئی نہ ودھی۔ بس تے پریشان کوئی نہ ہو، میری گل سن لے، اے انشاءاللہ جلدی صحیح ہو جاسن گے۔ جدوں ماں تیری، تیری واسطے سکدی پئی آ، ایندا مطلب ہے مین مرکزی کردار ہوندا ہے گھر دے وچ عورت دا، تے او وی جیہڑی ماں ہووے، ٹھیک ہے نا؟ اولاد دا یا میاں دا یا انہاں دا کیہڑا مسئلہ ہے مڑ؟ توں پریشان کوئی نہ ہو۔ جے اگر ماں تیری تیرے واسطے پریشان ہا نا، تے تیری واسطے اوندا دل کیتا ملن کن، تے مڑ او تیرے پیو نوں ہی جلدی سمجھا لیسی۔ امجد شیر، میری بہن مینوں گھر تے کوئی نہ ملی، نہ ہی او ودی آ۔ لیکن بائی چانس راہ چ اوندے نال ملاقات ہوئی ہے۔ اس تاں ویکھیا مینوں تے مینوں گھٹ کے اس تھبی پا لئی تے مینوں چھوڑدی ہی نہ۔ لیکن ایہہ ہے کہ اوندی وی مجبوری آہی، اس وی جانا ہی تے میں وی آنا ہی۔ لیکن میں اچھا، تینوں، ہن نہ رو نا، میں تینوں گل دساں، میں اتنی دیر کوئی نہیں کھلونا جتنی دیر مینوں میرے ماں پیو اک واری معاف نہ کیتا، تے ایندے چ توں میرا ساتھ دینا ہے۔ توں پریشان کیوں ہونی ہے؟ مینوں پتہ ہے امجد شیر۔ میں ہاں نہیں۔ مینوں پتہ ہے تسی ہو میرے نال۔ میں تہاڈی اجازت نال ہی گئی ہاں۔ مینوں کسے چیز دی کوئی کمی نہیں اس گھر وچ۔ کھان پین، کپڑا، جتی، دکھ سکھ۔ کملیا، جتھے بندے دے رشتے ختم ہو جاون نا، تے تعلق پوری برادری دے کٹ آف ہو جاوے، اس کھاون پیون، اس سہولتاں نوں کی اگ لانی ہوندی ہے؟ جدوں دل وچ سکون کوئی نہ رہ جاوے نا، تے مڑ پیٹ تے مڑ جانور ہی بھری رکھدے نے تے کھاندے پیندے رہندے نے۔ باقی میں چاچے ملنگی ول جاساں، مینوں پتہ ہے او ہور طرح دا بندہ ہے، عقلوں فارغ ہے، لیکن ہو سکدا ہے او میری گل۔ جیہڑے ایں طرح دے عقلوں فارغ ہوندے نی نا، جے او رحم وچ آ جاندی نا، تے او عقلوں فارغ ہی مڑ ہر شے نوں سدھا کریندے نا۔ کیونکہ جیہڑی ہوندی ہے نا پیار محبت والی بولی، اگلے نوں سمجھ کوئی نہیں آندی۔ اگر ملنگی اس گل تے آ گیا نا، تے او تینوں ایکسپٹ کر گیا، اس تینوں قبول کر لیا، تے میں آہنا مڑ اے رسائی ایڈی اوکھی کوئی نہیں۔ اس جدوں تیرے پیو نے آکھنا کردا یا نہ کردا، مڑ میں کوئی ہور کریساں، تے اس وچ تیرے پیو مڑ وی آ جاونا۔ توں ادے جا تے میں وی کوشش کردا کوئی نہ کوئی۔ ہاں، تے باقی میرا مسیر آصف ہے، اس دی وی ابو گل نہیں مندا، کیونکہ ثنا دی منگنی آصف نال ہوئی ہوئی ہے، تے مینوں پتہ ہے او اس گھر دا ہوون والا جوائی ہے، تے ابو اوندے اگوں سر کدی وی نہیں چانا۔ میں اوندے ول وی جاساں، چاچے ول وی جاساں، جتھوں تکر مینوں جانا پیا نا، میں جاساں۔ توں وی جا تے میں وی جانا، میں اپنے والی کوشش کردا، اللہ کرسی بہتر ہو جاسی۔ توں پریشان نہ ہو، ہن اسی اے صلح کر کے کھلونا۔ اگے تاں کوشش کوئی نہ کیتی، ہن میں سوچ لیا کہ میری بیوی دا ہن گزارا نہیں ہوندا، تے میں تیرے نال ہاں۔ مینوں بے شک اپنے گھر نہ وڑن دیون، مینوں اک واری معاف کر دیون، تاکہ مینوں پتہ ہووے کہ میرے پیکے بوہے میرے واسطے ہمیشہ کھلے۔ تسی انج کرو، میں چاچے ملنگی ول جاندی ہاں تے تسی میرے مسیر اچھا، ٹھیک ہے۔ آصف ول جاؤ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ کملیا، او وی سچے نیں۔ جو اساں کردار کیتا ہے نا، پوری بلادری دے وچ منہ وکھاون دے او نہیں رہے۔ انہاں دے جذبات، انہاں دا غصہ اپنی جگہ تے بالکل ٹھیک ہے، جائز ہے۔ اے نہیں کہ او غلط ہن۔ پر ہن اتنا ہی ہوندا ہے نا، ہن چلو اک بچے کول غلطی ہوندی رہندی ہے، انہاں غلطیاں توں ہی انسان سکھدا ہے۔ اگر اوندے کول غلطی ہوئی ہے، تہاڈے کول جا کے معافی منگدی پئی ہے، تے آخری حل تے معافی ہی ہوندا ہے نا۔ اک بندہ غلطی تسلیم کر کے معافی منگ لیندا ہے تے اونوں معاف کر دینا چاہیدا ہے، نہ کہ اونوں چکی رکھنا چاہیدا ہے کہ توں ادھل گئی ہیں، ادھل گئی ہیں۔ ابو تے امی، نادیہ کرن آئی آ؟ تینوں کیویں پتہ ہے؟ مینوں لگا ہے اتھوں بھئی لگی جاندی آ۔ ہاں، آئی آ۔ تے امی، او کیویں آئی آ؟ تیرے پیو کول معافی منگن آئی آ۔ تے ابو معاف کر چھڈیا؟ نہیں، ہن دھکے مار کے بوہے باہر کڈھ چھڈیا۔ دھکے مار کے بوہے باہر کڈھ چھڈیا؟ کیوں ابو؟ اونوں معاف کرنا۔ تے ابو، کی ہو گیا؟ جدوں معافی منگن آئی آ تے مڑ تسی اونوں معاف کر چھڈو۔ کی ہو گیا؟ کی بکواس کردی پئی؟ ابو، میں بکواس کوئی نہیں کردی پئی۔ ٹھیک ہے، اس غلطی کیتی ہے تے بہوں وڈی غلطی کیتی سو۔ جدوں او خود آ کے تہاڈے کول معافی منگدی پئی ہے تے تسی اونوں معاف کر دیوو آ نا ابو۔ اچھا، معاف کر رہی ہے۔ اوہدے معاف کر دیون نال میری عزت واپس ہو جاوے؟ جیہڑی کار میری تھیں جی ہوندی پئی ہے، ہر بندہ مینوں دو لعنت پیا کریندا۔ او دو رہ کے ملنگی نہیں پیا کھلوندا، تے توں پیا نہیں پیا معاف کر دینا۔ تے ابو، ملکاں دیاں گلاں تے لگیندا ہے۔ ملک اپنا گھر سنبھالدا ہے یا انہاں اگلیاں دے گھر ولوں ویکھنا ہوندا ہے؟ اپنی وی کوئی گل باہر اگر دسیندا ہے؟ اگر ٹھیک ہے، ساڈی بہن غلطی کر لئی ہے تے کی ہو گیا؟ کوئی دنیا توں وکھرا کم تے نہیں ہو گیا ابو۔ جیہڑا او کر گئی، میں ساری زندگی واسطے نہیں معاف کر سکدا۔ ابو، امی، توں ابو نوں سمجھا۔ ٹھیک ہے، اس غلطی کیتی ہے، منیا اس غلطی کیتی، لیکن ایندا اے حل نہیں ہے کہ ساری زندگی اسی اونوں بوہے تے ہی نہ چڑھن دیویے۔ کیوں نہ چڑھن دیویے؟ اس آونا ہے، اونوں تسی معاف کرنا ہے۔ تے نہیں معاف کرنا، توں کی آہنی؟ توں ہن اس گل وچ کڈھو۔ ابو، میں اس گل وچ کڈھوں ہاں تے مینوں اس گل نال بہت ڈھیر سارا فرق بندا ہے۔ سمجھ آئی نا؟ تے دوئی گل اے رہ گئی، اگر تساں اس نوں معاف نہ کیتا تے جیہڑا کم اس کیتا ہے نا، اس نال دگنا کم میں کر کے جاساں۔ تینوں حیا نہیں آیا؟ توں کہندیاں کی بولدی پئی ہے؟ کتی بے غیرتا، توں اے کم کر جانا؟ ہاں ابو، میں اے کم کر جاساں۔ میں تینوں مار کے تے نہیں۔ اینوں چپ کر جاوے۔ مینوں ہور نہ پٹو، مینوں ہور نہ مارو۔ کی پئی چلانا ہے؟ کی بکواس کردی پئی ہے؟ سنیا ای؟ میں تیرے ٹوٹے ٹوٹے کر کے اتھے کتیاں نوں پا چھڈنے۔ اج توں بعد تے اک سوچ دماغ وچ گل لیاندی تاں۔ ثنا، توں اے کیوں گل کیتی ہے؟ امی، میں کی غلط گل کیتی؟ میں صحیح گل کیتی ہے۔ پاگل تے نہیں؟ او میری بہن ہے تے تسی اس نال اتنا ناراض ہو سکدا؟ میرے کول اس توں بغیر نہیں رویندا۔ میرے کول پچھو، ایک سال میں اس توں بغیر کیویں گزارے؟ کیوں نہیں تیرے کول رویندا؟ کیوں نہیں تیرے کول رویندا؟ مڑ بکواس پئی کرنی ہے۔ کتی آ! اینوں میں مار کے چڑھائی۔ اینوں چپ کر جاوے۔ میری کاوڑ نوں چنگی طرح جاندی ہے۔ ہور میری عزت نیلام کرنی ایہنے۔ مینوں کہ کسے جوگا چھڈیا ہی نہیں۔ ثنا۔ فرزانہ، اینوں آکھ بندہ بن جاوے، بہتر ہے۔ اے گل جتھے ٹھپی کھوتی ٹھپی رہوے، میں کوئی اونوں معافی نہیں دینی۔ تے اے ہن اے گل کیتی سو، ہن نہ کرے، ہن نہ کرے، میں توں برا کوئی نہ سی۔ میں ہن سمجھا لینی ہاں، تسی غصہ نہ کرو۔ اجے غصہ نہ کراں؟ میرے انہاں بھانڈے کر چھڈے، میری انہاں عزت نیلام کر چھڈی ہے۔ تے توں پئی آہنی ایں غصہ ٹھڈا کر، توں بول ہی نہ۔ اینوں سمجھا لے۔ سنا، توں پیو دے سامنے ایہو جہی گل کیوں کیتی اے؟ امی، میں کیوں نہیں کر سکدی؟ تینوں پتہ اے امی، نادیہ مینوں ملی آ اور اوہ وی انجے ہی روندی پئی آ جیویں اج میں روندی پئی آں۔ تے امی، اس نوں معاف کر چھڈو۔ اگر ابو نہ کیتا تے میں مڑ وی ایہہ کرساں، میں بار بار ایہہ گل کرساں جدوں تک اس نوں ابو معاف نہ کیتا امی۔ میرا پتر، میں تہاڈے پیو دے ہتھوں مجبور ہاں۔ میں اس ٹائم کچھ نہیں کر سکی۔ جے میں نہ مجبور ہوندی، نادیہ اج میرے بوہے توں نہ نکلدی، نہ نکلدی۔ آخر میری وی آندراں امی، جتنی میں ہمت کیتی، اگر تساں اتنی کیتی ہوندی تے ابو شاید من جاوے، لیکن نہیں، تہانوں تاں اپنی اولاد نال پیار ہی کوئی نہیں نا۔ تہانوں تاں صرف ابو پیارا ہے نا، تہانوں تاں اپنے گھر والے دی پئی ہوئی ہوندی، تہانوں اپنی اولاد نال کوئی فرق نہیں پوندا۔ نہیں ثنا، جنی مینوں نادیہ پیاری ہے نا، اوڈا کوئی وی نہیں۔ مینوں پچھ، دن رات میں اوہدیاں تصویراں ویکھ ویکھ کے، میں تہانوں نہیں دسدی، میں لک لک کے روندی آں۔ آخر میرے وی دل ترسدا اپنی دھی نوں ملن کا۔ امی، تھوڑی جہی ہمت کر لا، تھوڑی جہی ہمت کر کے اک واری تاں ابو نوں توں آکھ چا، اپنے منہ بول چا بھئی میری دھی نوں گھر وڑن دے۔ اس نوں میں آکھیا ای، نہیں منیا تیرا پیو۔ اس آکھیا میری عزت جیہڑی خراب ہوئی، اوہ واپس آ سکدی اے اس نوں معاف کیتیاں۔ میرا پتر، میں مجبور ہاں، میں نہیں کر سکدی ایہہ کم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے ہمیشہ؟ ٹھیک ہو؟ فٹ فاٹ، ٹھیک ہے۔ بہو۔ اج کیویں دل کڈھیا ہے؟ ساڈے غریب خانے چ پیر رکھیا، خیر آ؟ میں چلیا ہویا نہیں آمدا تیرے کول، کیونکہ تہانوں پتہ ہے۔ تیرا اپنا گھر ہے، کیوں توں چلیا نوں آمدا؟ نہیں، فرق ہے نا۔ تیرے تے میرے چ زمین آسمان دا فرق ہے۔ جنہاں دی دھی توں منگ کے رشتہ تے طور و طریقے نال وڈیاں دے حساب کتاب نال لیندا پیا، میں انہاں دی دھی نوں بھجا کے لے کے گیا ہاں۔ تے ظاہری گل ہے، توں اس گھر دا جوائی ہے، جو تیری عزت مقام ہے، اوہ میرا تاں نہیں ہے نا۔ تے انہاں نوں پتہ لگے بھئی آصف کول احمد شیر آمدا ہے، تے مڑ ظاہری گل ہے، تیری واسطے مشکل پیدا ہوسی۔ احمد شیر، پہلے نمبر تے میرا اپنا گھر ہے، میں اپنے گھر آنا۔ دوسرے نمبر تے میں تہاڈی بہت زیادہ عزت کردا، خاص طور نادیہ دی وجہ توں کردا۔ میرا بچپن نادیہ نال گزریا ہویا ہے۔ شروع توں اکٹھے رہے ہاں، نالے مسیر ہے، خون ہے۔ تے خیر، غلطیاں ہو جاندیاں انساناں توں، ایہہ نہیں آکھیا جاندا کہ نہیں ہوندی غلطی، وڈے وڈے خانی خان غلطیاں کر جاندے ہیں۔ آصف، گل ایہہ ہے کہ نادیہ دا ہن گزارا نہیں ہوندا، روندی ہے تے حد توں زیادہ ذلیل کردی ہے مینوں۔ تے ظاہری گل ہے، میں اوہدے منہ ول ویہنا، میں آہنا میری وجہ توں اگر ایہہ پریشان ہے تے میں ایہدی ایہہ پریشانی دا حل کراں۔ تے تیرے کول تاں آیا اس پریشانی دے حل واسطے۔ ظاہری گل ہے، میں جاواں نا ڈائریکٹ سوہرے بوہے تے، تے میری اوہ عزت نہیں ہے جو تیری عزت تے اتھے ویلیو ہے یا تیری اوقات ہے، کیونکہ میں سدھے لفظاں نال میں انہاں نوں وڈھیا ہویا۔ بالکل۔ تے تساں اک عزت دار طریقے نال تساں انہاں توں رشتہ منگیا ہویا، توں جوائی ہے اس گھر دا۔ ہاں، میں وی جوائی، لیکن جیویں طرح میں بنیا زبردستی نال، ایں توں تاں نہ ہونا۔ اچھا، تے میں یار تیرے واسطے ایہہ حکم ہے کہ تیرے اگے اپیل کردا کہ کیویں جیہڑا نا حکم کر بھائی۔ سوہرے نوں کیویں منا، نادیہ نال صلح کر لوے، میں انہاں دے بوہے تے نہیں لگدا بے شک۔ اس توں بہتر ہور گل کی ہونی آ شیر، نادیہ دی صلح ہوئی۔ میں تاں کہی سی حق چ آں کہ نادیہ دی صلح ہووے، نادیہ گھر آوے جاوے، توں وی اس گھر آ۔ نہیں، میں پتہ کی ہے، میری گل سن، انہاں نوں میری وجہ تکلیف ہوندی ہے نا کہ میں انہاں دے نال بھیڑا کیتا ہویا ہے۔ میرے نال بے شک نہ کرن، پر دھی نال صلح کر لوے نا۔ اچھا، میری گل سن، توں پریشان نہ ہو، میں جانا چاچے نال وی گل کردا تے ماسی نال وی گل کردا۔ میں دوواں نوں سمجھائیساں، جتنا ہو سکے زور گھتساں۔ میں آکھساں، میں شادی وی تاں کرنی ہے جے اگر نادیہ وچ آئی تاں۔ نہیں، نہیں، ایں تسی نہ کریا، بہرحال میری گل تاں مجبور کریا ہے۔ مجبور اس اتے میں نہیں کر سکدا، جے اگر نادیہ دی صلح ہو جاوے نا، میرے واسطے اس توں ودھ کے کاشا نہیں۔ مہربانی بھرا، بہت مہربانی، اسے واسطے آیا تہاڈے تے کول۔ میں اج توں اٹھی کے اگاں جانا، تے میں تینوں جیہڑی گل ہوئی، تیرا نمبر میرے کول ہے، کال کرساں۔ ٹھیک ہے بالا، مہربانی۔ ٹھیک ہے، باقی کوئی چاہ پانی کر۔ نہیں، نہیں، کوئی نہیں۔ ایہہ سب کجھ ہو گیا جی، آ تساں کر چھڈیا تاں۔ چلو ٹھیک ہے، میں ہنے جانا، توں پریشان نہ ہو۔ نادیہ میرا سلام دیویں، تاکہ پریشان نہ ہو، تیرا مسیر پیا آندا ہے، میں حل کر لیساں۔ ٹھیک۔ یار، انہاں دی صلح ہو جاوے، میں ہور اللہ توں کی لینا ہے؟ میں تاں صرف جا کے آکھنا ہی ہے، جا کے آکھ چھڑیندا۔ اچھا، انھیاں تے غربت مونجھ کر سٹی ای۔ بندے بندے توں شرم دیوایا ای۔ جملہ آداب دی نظراں توں میرا اصل مقام گیا ای۔ ہر دولت مند انسان دیاں سانوں جتیاں کول بہایا ای۔ کی لاہنا ہائی او عید دے دیہوں، ساتوں اپنا شوہر پنایا ای۔ کیہڑی زندگی ہے ساڈی؟ زندگی تاں ساڈی دھی چنگی بنا گئی زندگی، ساڈا نہ ٹرن، اسیں کسے نوں کی منہ وکھاون جوگے رہ گئے ہاں۔ السلام علیکم چاچا۔ کی حال ہے چھوہر؟ نادیہ؟ ٹھیک چاچا، چلو شکر ہے کسے تاں میرا حال پچھیا نا۔ کی حال ہے نادیہ؟ چاچا، مینوں پتہ ہے کہ میں تہاڈے بوہے تے چڑھن دے قابل نہیں، پر میں تہاڈے کولوں معافی وی منگن آئی ہاں اور دوسرا منت وی کرن آئی ہاں۔ اچھا، اے توں معافی منگن آئی ہے، مینوں الٹا بے شرم کرن ایتھے آئی ہے؟ نہیں چاچا، ایسی کوئی گل نہیں۔ میں اپنی غلطی توں شرمندہ، ڈھیر سارا شرمندہ۔ میں جو قدم چایا ہے، او معافی دے قابل کوئی نہیں۔ پر چاچا، ابو تاں تہاڈا خون ہے نا، تسی تاں اکو ماں دے پیٹ چوں نکلے ہو۔ تے تسی ابو نوں آکھو بھئی ابو مینوں معاف کر دیوے۔ میں دوبارہ زندگی وچ نہ کدی وی چاچا غلطی نہ کرساں۔ او بڈ جاوی، مڑ توں کیہڑی گل دی معافی منگنی؟ ساڈا توں لجا لاہ چھڈیا۔ سانوں توں بندے بندے توں شرم دیوائی، جنہاں دے گھر دانے وی نہ، سانوں جو وی گلاں کرن دین، تے توں مڑ آئی ہے، مینوں الٹا بے شرم کرن ایتھے آئی ہے۔ چاچا، اپنیاں تے ہی امیداں ہوندیاں نیں۔ جے توں کرو وی کرو، میں توں بڈ جاوی، مینوں آکھیا، میں تیرا ناں اس نوں آکھاں بھئی اس دا توں کر چا رضامندی نال، تے توں کیتا ہنیر دا پیر، توں ساڈے پلے ککھ نہیں چھڈیا، ساڈی عزت توں بندے بندے کولوں اچھالی ہے۔ چاچا، دھیاں پتر غلطی کر لیندے نیں، لیکن ماں پیو معاف وی کر دیندا ہے۔ میں اس بوہے تے گئی ہاں، شاید تہانوں پتہ ہے یا نہیں، میں انہاں کول معافی وی منگی ہے، لیکن انہاں مینوں معاف نہیں کیتا ابو ہوراں۔ تے تسی ابو ہوراں نال گل کیتی۔ اوئے، مینوں امید ہے کہ ابو ہوری تہاڈی گل نہیں۔ اوئے، اوہدی ضد کتے توں بھیڑی ہے۔ توں بہہ کے کیا آہنی ہے مینوں؟ میں تاں اگلی واری اس کول گیا، میں آکھیا، میں کہیا ہن بحال ہو سو، ہن تاں لجا او جیہڑا لہہ گئی، بدنام تک کے ہو گیا ہے۔ ہر بندہ بندہ نکا نکا ہی پیا گلاں کریندا آ۔ او نادیہ ہی دھی ہے جیہڑی ادھل گئی ہے، ہیں؟ چاچا، مینوں پتہ ہے ادھل دی کوئی زندگی نہیں ہوندی۔ او ٹھوکراں ہی جھلدی ہے در در دیاں۔ پر میرے گھر والے مینوں کدی کسے چیز دی کمی نہیں دتی۔ میرے او منہ ولوں ویہندا ہے۔ او انہاں مرداں وچوں نہیں ہے جیہڑے گھروں لے کے جاندے نیں ادھل کے تے اگاں جا کے او اگلیاں دے وس پا دیندے نیں تے گھر دیاں کولوں گلاں کرواندے۔ تے تینوں میں آکھیا اس نکھانے دی گل، میرے کول چنگا گھر کھویندا پیویندا تے مڑ تھائیں بدھی رہویں، توں میرے ول کی لین آئی ہے مڑ؟ چاچا، ابو ہوراں نوں تسی آکھیا نا بھئی نادیہ نوں معاف کر دیو، مینوں پتہ ہے انہاں معافی دے دینی۔ میں تہاڈے پیر وی پددی ہاں، تہاڈی منت وی کردی ہاں، آہندے ہو تے میں نہیں، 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 مڑ بہہ جا، مڑ وی منجی توں، منجی توں، شاباش، منجی توں۔ چاچا، آخری انسان تسی ہو جے جنہاں تے مینوں ڈھیر ساریاں امیداں، تے تسی ابو نوں۔ توں ہن صبر کر، صبر کر، جیہڑا ہو گیا، ہو گیا۔ ہن میں جانا اس دے کول، میں اونوں آہنا بھئی رضامندی نال او خوش ہو کے تیرے کولوں ہن او پرنیسی، توں نہ ان بے تکیاں کر تے نہ او توں گھروں۔ چاچا، نکاح تاں او ہے جیہڑا ہو گیا ہے۔ الحمدللہ میں اپنے گھر بالکل صحیح ہاں، ہسی خوشی نال رہندی پئی ہاں، لیکن مینوں اس گھر وچ کمی صرف اکو ہی شے دی ہے کہ میرا ماں پیو کوئی نہیں آندا۔ اگے تاں میرے دل وچ آہی ہور گل، اگے تاں میرے تے بہوں کاوڑے ہویا ہاں، میں کھڑا اج جیہڑا ہے نا، اے پریمی نال ہی میں مکنا ہے، پریمی تینوں ودھایا ہے۔ ہن میں جاندا پیا اس نال، ہن میں انہاں رضامندی نال، جویں او خوش ہوندی آ، جدوں تیرے بوہے تے آ گئی، توں سارے کاوڑی مکا چھڈ، ٹھیک ہے؟ ٹھیک ہے چاچا، میں جاندی ہاں۔ توں جا، جا، میں ہن اس کول گیوں، میں اس نوں ساری سمجھا لینا۔ جیہڑی توں ساڈی دانت رکھی ہے، تیری میں ایویں دانت رکھیساں۔ ایویں کتے طرح گلی گلی، گلی گلی پھرنا ای۔ توں جیہڑی پیو تے چاچے دی عزت رکھی نا، تے جیہڑی نلاج تیری ماں ہے، سارے کرتوت ہی اسے دے۔ ہن ایڈوں آ گئی 12 بستے مینوں سمجھاویں نوں۔ چنگا حال نہ ہوندی تاں۔